ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سوارے اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا تے او سانو بڑے پیارے روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو آندہ جڑے نو دی کشتی جت بہ گئے او جنتی نے قرآن کہندہ تے جڑے نبی دے روزے سو گئے بولو اچھی نہیں بول دے ٹھر دے ہو بلی پیچھو او بھی جنتی نے روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو کفر و رین اونا دے دشمن تے قہر نصیب اونانو ناری قرآن آ جاندہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا وزیر پیغمبر مشیر پیغمبر خلیفہ سوم جامع القرآن کامل الحیاء والایمان مظلوم مدینہ سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اے مدینے دا شہید بھی ہے اور مدینے دا سب تو بڑا مظلوم بھی ہے اسلام دے اندر ہر صحابی نو اللہ نے الگ الگ شان اور مقام نہ نوازے ہے میرے پیغمبر دے باغ دے مختلف پھول نے کسے پھول دا نا ابو بکر ہے رضی اللہ تعالیٰ عنہ کسے دا نا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کسے پھول دا نا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کسے دا نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہر صحابی نو نبی دے ہر پروانے اور دیوانے نو نبی دے ہر شہباز اور جانباز نو پیغمبر دے ہر سنگی اور ساتھی نو اللہ نے علیحدہ علیحدہ رتبے اور شانہ تے مقام عطا کیتے نے یہ شخصیات نے جنہاں نو زبان نبوت دے وچوں جنت دیاں بشارتاں ملیاں نے جنہاں دیاں عظمتاں تے شاناں دے اندر رب ذوالجلال نے عرش تو قرآن محمد دے قلب اطہر تے نازل کیتے نے میرے بھائی انہاں کلیاں چو ایک کلی ہے انہاں پھلاں چو ایک پھول ہے جدا نام حضرت عثمان قید رضی اللہ تعالی عنہ میرے عثمان بن عفان بن ابی العاص بن عبد مناف تے جا کے نا پنجویں پشت دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا سلسلہ نسب آمینہ دے لال جناب محمد الرسول اللہ نہ ملتا ہے صلی اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی کنیت ابو عمر سی بعد کے اندر کنیت ابو عبداللہ بھی ہوئی ہے
کہ نبی دی پیاری بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا دے بدن چو بیٹا پیدا ہویا جدا نام سی عبداللہ، وہ فوت ہو گئے، آپ نے او دے نام تے اپنی کنیت ابو عبداللہ رکھی تے لقب ذوالنورین، کہ نبی علیہ السلام نے دو بیٹیاں یکے بعد دیگرے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو دتیاں۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو اسلام دی دعوت ابتدا دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے دتی ہے۔ اے میرے ابو بکر دی دعوت تے انہاں اسلام قبول کیتا ہے۔ اللہ اکبر۔ حضرت ابو بکر صدیق ایک دن آندے نے عثمان تو سمجھدار بھی بڑا ہے، تاجر بھی بڑا بڑا ہے، کاروبار بھی بڑا کرنا ہے، لیکن ہے جڑے تیرے قبیلے خاندان والے نے اینے بتاں نو پوجدے نے، ایک کیا کہ بت کسے نفع نقصان دے مالک ہے نا۔ حضرت عثمان آندے نے واللہ انا حال کاذبا، اللہ دی قسم ابو بکر جیڑی تو گل کہنا گل ایویں ہی ہے، اے جڑے بت نے نا اے نہ نفع دے مالک نے نہ نقصان دے مالک نے۔ اللہ واللہ انہا لکذالک، اس طرح ہی گل ہے جویں تو کہہ رہے۔ حضرت ابو بکر نے حضرت عثمان نو پھڑیا تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول لے جاندے نے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دی معیت چلے گئے تے آقا فرماندے نے یا عثمان اجب اللہ الى جنتہی فإنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وإلیک وإلی جمیع خلقہ۔ فرمایا عثمان میں تینوں جنت دی دعوت دے رہا تے میں تیری طرف بھی رسول بنا کے بھیجیا گیا تے میں پوری کائنات دی طرف رسول بنا کے بھیجیا گیا ہاں۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اسے ٹائم ہی پڑھ لیندے نے وَأَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ کلمہ پڑھ لیا مسلمان ہو گئے۔ اور حضرت عثمان والسابقون الاولون کے اندر بھی شامل ہو، یعنی ابتدا کے اندر جنہ 40 بندیاں نے اسلام قبول کیتا نا انہاں 40 دے اندر میرے عثمان داوی نام ہے۔ ادھروں کلمہ پڑھتے نے مسلمان ہو جاندے نے تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ اچھی کہہ دیو، گوڑے چھڑ کے کہو، گوڑے چھڑ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بیٹی رقیہ دا نکاح عتبہ بن ابو لہب دے نال کر دیتا ہے تے دوسری بیٹی ام کلثوم دا نکاح ابو لہب دے بیٹے عتیبہ نہ کر دیتا ہے۔ تے جدو میرے نبی نے صفا دی پہاڑی تے چڑھ کے اللہ دی توحید دا نعرہ ماریا ہے، اللہ دی اکائی تے یکتائی دا اعلان کیتا ہے، ابو لہب دا تبا لک یا محمد صلی اللہ علیہ وسلم، معاذ اللہ لیاذ باللہ تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، تو سانو اس کم واسطے بلایا ہے۔ تے عرشاں تو رب نے جواب دیتا ہے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب
وَامْرَأَتُهُ حَمَّالَةَ الْحَطَبِ فِي جِيدِهَا حَبْلٌ مِّن مَّسَدٍ۔ یہ جدو سورت نازل ہوئی نا تے جمیل نبی دی چاچی ہے تے ابو لہب دی بیوی ہے، انہیں اپنے پتراں دے کولوں نبی دیاں دو بیٹیاں نو طلاقاں دعا دیتی۔ اللہ اللہ حق اللہ، رب کائنات نے نبی دا قدم قدم تے دفاع کیتا ہے۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام دی ہر پریشانی دا بھی دفاع کیتا ہے۔ ادھروں طلاقاں ہوئیاں، ادھروں آواز آؤندی ہے میرے محبوب اپنی بیٹی رقیہ دا نکاح حضرت عثمان نہ کر دیو۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے نال نکاح ہوندا ہے تے جدوں نکاح ہوندا ہے لاہوریو گل سنن والی ہے تے ہر بندے دی زبان دے اوتے ہی کوئی لفظ ہے احسن زوجین راہما انسان رقیۃ و زوجھا عثمان۔ سارے لوگ ہی آتے نے پوری زمین تے ایڈا حسین جوڑا ساڈی اکھ نے ویکھیا ہی نہیں۔ جنہ سونا جوڑا اللہ نے حضرت رقیہ تے حضرت عثمان دا بنایا، ہر زبان تے جاری ہے۔ ہویا سو ہویا، نکاح ہو گیا تے 2 ہجری ہے تے بدر دی تیاری ہے تے آمینہ دے لال مدینے جو نکلن لگے نے تے آقا فرماندے نے عثمان جی جی اللہ دے رسول، فرمایا تو مدینے جی رہنا، میری بیٹی تے اپنی بیوی کی تیمارداری کرنی ہے تے تینوں بھی بدر چ شریک ہی سمجھیا جائے گا۔ بدر فتح ہو گیا، او دے مانے غنیمت جو تینوں بھی حصہ برابر نہیں ملے۔ آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا نکلے 313 کا لشکر لے کے، بدر فتح ہویا، مال غنیمت ملیا ہے تے حضرت رقیہ بیمار نے تے میرے عثمان انہاں دی تیمارداری واسطے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے مدینے دے اندر چھوڑ کے چلے گئے تے تھوڑی دیر گزر دی ہے، رقیہ آندی ہے عثمان ابو تے انہاں دے ساتھیاں دا راہ ویکھو جے آ رہے نے کہ نہیں۔ عثمان مدینے تو باہر نکل دینے آندے نے رقیہ کتے بھی آمینہ دے لال ابا جی نظر نہیں آ رہے۔ پھر ایک دوسرے دن کیا اینا بیٹیاں نو ماپیاں نہ بڑیاں محبتاں ہوندیاں نے، اینا بیٹیاں نو ماپیاں نہ بڑے پیار ہوندے نے، ماپیاں نو کنڈا بھی چوبے تے بیٹیاں دے دلاں چ دکھ تے درد اٹھ پیندا ہے۔ اینا پیار بیٹیاں نو نہیں ہوندا جنہ پیار اللہ نے اینا بیٹیاں تے تیاں دے دلاں چ پا دیتا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے رقیہ کتے بھی ابو نظر نہیں آ رہے، میرے پیغمبر دے آن کو پہلے رقیہ اللہ نو پیاریاں ہو جاندیاں نے تے نبی علیہ السلام مدینے چ داخل ہو رہے نے، سجے ویندے نے کھبے ویندے نے، کتوں رقیہ نظر نہیں آ رہی، کتوں عثمان نظر نہیں آ رہا۔ کہن والا آندا محبوب جی تواڈی بیٹی تواڈا رات تک دی رب نو لبیک کہہ چکی ہے۔ آمینہ دے لال پوری کائنات دے سردار اپنی بیٹی دی قبر تے جاندے نے تے آسمان نو نگاہ اٹھائی، اللہ میں اپنی رقیہ تے راضی ہاں، تو بھی یہ دے تے راضی ہو جا۔ اللہ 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 میرے آقا نے دعا کی تھی تے پچھو رون تے چیخاں دی آواز آ رہی ہے۔ نبی نے دعا کر کے ویکھیا ہے تے عثمان زارو قطار روئی جا رہا ہے۔ فرمایا عثمان تو کیوں رونا ہے؟ سونیا جدا رشتہ تے ناتا محمد دی ذات نالوں کٹ جائے او دا باقی جہان دے اندر کی رہندا ہے تے میرے پیغمبر نے عثمان نو سینے نہ لایا ہے، عرشاں تے رب نو جلال آ گیا ہے، آسمان تو جبریل وحی لے کے آ گیا ہے۔ میرے محبوب جی اللہ کہہ رہے نے میں تھوڑی بیٹی ام کلثوم دا نکاح عرشاں تے عثمان نہ کر دیتا ہے۔ ام کلثوم دا نکاح
اللہ دے آرڈر تے میرے نبی نے کدے نہ کیتا ہے؟ وہ بولو دے صحیح تے جس جوائی تے دماد دے کولوں بندہ دکھی ہوئے اوتھے دوسری بیٹی دیندا، بولو اوتھے دوسری بیٹی دیندا نہیں۔ 6 ہجری نبی دی بیٹی میرے عثمان دی ام کلثوم بیوی دا انتقال ہوندا ہے تے آقا عثمان نو سینے نہ لا کے کی آندے نے، شیعہ کتب چ وی لکھیا ہے آنا کشف الغمہ فی معرفت الائمہ پڑھ، جلاء العیون ملا باقر مجلسی دی پڑھ۔ آقا فرماندے نے عثمان محمد دیاں 40 بیٹیاں بھی ہوندیاں، میں واری واری کر کے تیرے نکاح چ دیندا جاندا۔ میں کہنا علی نو مننا جدے کر نبی دی ایک بیٹی ہے، عثمان نو کیوں نہیں مندا جدے کل نبی دیاں 2 بیٹیاں نے؟ اے دورہ دماد ہے، جامع القرآن عثمان ہے۔ میں اگے چلا، حضرت ابو موسیٰ عصری کہہ دے رضی اللہ تعالی عنہ، مدینے دا ایک باغ ہے، او دے اندر جگاں دے پیر گئے نے تے اس بات جگاں دے پیر عموماً عصر دی نماز پڑھ کے آیا کر دے سن۔ میرے نبی علیہ السلام آئے تے دروازہ بند ہے، کسی نے دروازے تے دستک دیتی ہے، آقا فرماندے نے ایزن لہو وبشرہ بالجنہ، اوے ابو موسیٰ دروازہ کھولیا تے جیڑا دروازے تے آیا انہوں جنت دی بشارت دے آ۔ میرے ابو موسیٰ نے دروازہ کھولیا، سامنے میرا ابو بکر کھڑا ہے۔ فرمایا ابو بکر زبان نبوت دا اعلان ہے کہ تینوں جنت دی بشارت آمینہ دے لال نے دیتی ہے۔ ابو بکر اندر آؤں دے نے، پھر دروازہ کھڑکتا ہے، آقا فرماندے نے ایزن لہو وبشرہ بالجنہ، اور فرمایا ابو موسیٰ پھر جا کے دروازہ کھولیا تے نالے جنت دی بشارت دیا۔ تے جدو ابو موسیٰ دے نے میں دروازہ کھولنا تے سامنے میرا عمر کھڑا ہے، کہہ دے رضی اللہ تعالی۔ تیسری دفعہ دروازہ کھڑ گیا، پھر آقا فرماندے نے ابو موسیٰ جا کے دروازہ کھول تے جیڑا سامنے کھڑا ہے انہوں جنت دی بشارت دے آ تے نالے اندر آؤں دی اجازت دے آ۔ ابو موسیٰ نے جدو تیسری دفعہ دروازہ کھولنا وا تے سامنے میرا عثمان کھڑا ہے رضی اللہ تعالی۔ میں تے پڑھنا سا بیا مسجد نبوی دی جدو اٹ رکھی جاتی ہے، چھوٹی جی مسجد نبوی ہے، 100 فٹ چوڑی ہے تے 100 فٹ لمبی ہے، 100 فٹ تے 100 فٹ لمبی تے چھت کھجور دے پتے آندا ہے تے لوگوں سن لو توجہ نا، اس مسجد نبوی دی پہلی اٹ میرے آمینہ دے لال نے رکھی ہے، دوجی اٹ میرے ابو بکر نے رکھی ہے، تیسری اٹ میرے عمر نے رکھی ہے، چوتھی اٹ میرے عثمان نے رکھی ہے رضوان اللہ علیہم۔ کہہ دو اے مسجد نبوی ہے جدی بنیاد چٹ میرے عثمان نے بھی رکھی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ واہ عثمان میں تیری عظمت تو قربان جاواں، اے مسجد نبوی دی جگہ تنگ ہو جاندی ہے، نمازی وج جاندے نے، مدینے دی بستی دیاں رہائشاں بھی وج جاندیاں نے تے آقا ایک دن صحابہ نو کٹھا کر دے نے تے فرماندے نے کون ہے اے نال والا مکان جیڑا ہے اے ملدا پیا تے اینو لے کے دے مسجد چ شامل کرنا ہے تے صحابہ آپس دے اندر چندہ کٹھا کر لو تے میرے عثمان اٹھ پیندے نے، سونیا مکان دے کنے پیسے منگ دے نے؟ فرمایا عثمان 25,000 درہم منگ دے نے۔ حضرت
عثمان آتے نے سونیا ہو گیا ہے۔ آقا نے اعلان بھی کیتا ہے جیڑا مسجد نبوی دے نال مکان خرید کے جنت چ شامل کرے گا میں محمد دی جنت دا ضامن ہاں۔ میرے عثمان نے 25,000 درہم دا مکان خریدیا ہے۔ آج دے کنے پیسے بنتے ہیں 87 لاکھ تو اتے پیسے بنتے ہیں۔ ادو درم چاندی دا سی، ہن تے درم روپیہ دا نا، درم دے چاندی دے درم دی گل کر۔ کلے عثمان نے 25,000 درم اپنی جیب چو دیتا ہے۔ ایک وقت ایسا بھی آیا کہ آقا مدینے چاہے، مدینے دا سارا پانی کوڑا ہے، ایک کوئی کھوہ ہے جدا پانی مٹھا ہے، تے او یہودی مسلمانوں نو پانی مول ویچتے ہیں، تے مسلمانوں دے اندر اتنی گنجائش نہیں کہ پانی مول خریدن۔ انتہائی غریب نبی دے صحابہ نے تے آقا فرماندے نے کون ہے جیڑا او مٹھے پانی والا کنواں خریدے گا؟ تے میرے عثمان فرماندے نے میں سونے کا ایک کنواں خریداں گا۔ تے یہودی دیندا نہیں، میرے عثمان یہودی دے کول جاندے نے، آندے نے یار دوویں جنے رل کے کاروبار کر لئیے۔ آندا جی کیویں؟ ادھے پیسے میں دے دینا، ایک دن پانی تو ویچ لئی تے ایک دن پانی میں ویچ لواں گا۔ اس کنویں دی قیمت 35,000 درہم پیندی ہے۔ اللہ اللہ، میرے عثمان نے 17,000 درہم اس یہودی نو دیتا ہے تے آن کے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو کہیں دے نے سونیا میں ادھے کنویں دے پیسے دے آیا وہاں، مسلمانہ چی اعلان کر دے ہو جس دن تھوڑی واری ہوئے گی تھوانو پانی مفتی دیتا جائے گا تے اگلے دن دا پانی بھی جمع کر لے آجے۔ سارے مسلمان اسے دن ہی پانی جمع کر لیں دے نے جدن مسلمانہ دی واری ہوندی ہے۔ یہودی دی واری ہو دے کول جاندہ ہی کوئی نہیں، انہیں دوسرے پیسے بھی عثمان دے کولوں وصول کیتے۔ 35,000 درہم دا کنواں میرے عثمان نے ذاتی جیب جو خرید کے مسلمانہ واسطے وقف کر دیتا ہے۔ میں آج ہی حدیث پڑھنا سبیا آقا فرماندے نے جیڑا کنواں خرید کے مسلمانہ واسطے وقف کرے گا میں محمد نو جنت دے چشمے دی ضمانت دینا وا، میں جنت دی ضمانت دینا وا۔ آنا آگے چلا، میرے صدیق دی خلافت دا دور ہے۔ اشرا مبشرہ کتاب قاضی حبیب الرحمن مبارک پوری رحمت اللہ علیہ دی لکھ دینے ابو بکر صدیق دی خلافت چ قید پہ گیا، کھان نو کچھ نہیں لبدا، پین نو کچھ نہیں لبدا، تے میرے عثمان دا 1,000 اونٹ مدینے دے اندر آؤندا ہے شام دی منڈی دے وچوں۔ حضرت عبداللہ بن عباس قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ مدینے دے تاجر آئے، آندے نے عثمان تو باہر ہی ساڈے نہ سودا کر لے، تینوں اسی 12 گنا منافع دیاں گے، کوئی آندہ 14 گنا دیاں گے، کوئی آندہ 18 گنا دیاں گے۔ تے میرے عثمان فرماندے نے او مدینے دیو تاجرو میرا بھی ایک تاجر نہ سودا ہو گیا ہے، جیڑا آندہ عثمان منو دے دے میں 70 گنا دیاں گا۔ سارا گلہ عثمان دے قدامہ چ جمع ہو جاندہ ہے تے میرے عثمان نے اعلان کر دیتا ہے صدیق دی خلافت دا دور ہے تے عثمان آندے نے جاؤ مدینے چ اعلان کر دے ہو عثمان دے گودامہ دے منہ کھلے نے جنہ گلہ چاہی دے آن کے لئی دے جاؤ۔ ادھروں 1,000 اونٹ مدینے ہی تقسیم ہویا،
حضرت عبداللہ بن عباس فرماندے نے رات میں خواب جوینا آمینہ دلال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گھوڑے تے سوار نے بڑا خوبصورت جوڑا پایا ہے ہاتھ دے اندر چھڑی ہے تے عبداللہ بن عباس فرماندے نے محبوب آج کدھر جا رہے ہو؟ فرمایا عبداللہ جڑے عثمان نے 1000 اونٹ مدینہ ہی تقسیم کیتا ہے آج عثمان دا نکاح جنت دی حور نہ ہو رہا ہے میں او دے نکاح دے اندر شرکت واسطے جا رہا جیسے اسرا دا وقت آندا ہے تبوک دی تیاری ہے آقا منبر تے چڑھے نے اعلان کر دے نے آؤ وہی لے آؤ تبوک چ جانا لڑن واسطے تے سامان چاہیے میرے عثمان اٹھ دے نے سونے 100 اونٹ میرا سونے ہور چاہیے 100 اونٹ میرا ہور چاہیے 100 اونٹ میرا میرے پیغمبر نے ایکو جمعے دے اندر ایکو جگہ تے کھلو کے 900 اونٹ دیتا آج میں تے تو کروڑاں دے مالک ہاں اہی لاکھ روپیہ مسیتے دے کے تے سان چڑھ دے رہی نے اگلے دن لاکھ دیتا جس حساب نہ ساڈے کو پیسہ ہے اس حساب نہ ہی اللہ دے راج خرچ نہیں کرتے پھر جدوں نقصان ہوندا ہے پھر کہنے مولوی جی اتنا نقصان ہو گیا ہے ہو گیا وہ ہو گیا 900 اونٹ اگر 2 لاکھ دا اونٹ ہوئے تو پھر بھی 18 کروڑ روپیہ بنتا ہے تے میرے عثمان نے 100 کوڑا بھی دیتا ہے تے میرے آقا فرماندے نے اجے ہور لوڑے میرے عثمان نے ایڈی کو ساری تھیلی آندی ہے جدے اندر 1000 دینار ہے تے 1000 دینار دا 5.5 کلو سونا بندا ہے تے میرے پیغمبر دی گوچ لے آ کے رکھ دیتی ہے تے میرے آقا علیہ السلام انہاں سکیاں نو الٹ پلٹ کر دینے تے نال فرماندے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم او میرے عثمان اج تو بعد تو عمل نہ بھی کریں تو تاوی جنتی ہے میرے آقا روئی جا رہے ہیں نالے ما ذرہ عثمان کئی جا رہے ہیں ما عمل بعد اليوم کئی جا رہے ہیں او عثمان اج تو بعد عمل نہ بھی کریں تے تیری جنت دا ضامن میں محمد صلی اللہ علیہ وسلم ایکو جگہ تے ایکو ٹائم کے اندر میرے پیغمبر نے عثمان نو 8 مرتبہ جنتی آکھیا کہہ دیو رضی اللہ تعالی اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہ کیڑا وقت ہے کیڑے وقت تے میرے عثمان نبی علیہ السلام نے اپیل کی تھی ہوئے تے عثمان اٹھے نہ ہو تے چندہ نہ دیتا اسی ایک کام کرائیے نا تے پھر اپیل کرو مولوی جی اگلے دن تے میں دیتے سے نہ کام کرایا تو ہی پھر منو ہی آکھی جاندے ہو ہور بندے کوئی نہیں نہیں آئیے تو خوش قسمت انسان ہے جدا مال اللہ نو پسند ہوئے تے او دے گھر چ لگے او دے گھر چ لگے او دے راج خرچ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ حدیث سن لو آقا فرماندے نے ارحم امتی بے امتی ابو بکر سب تو زیادہ رحم کرنے والا میرا ابو بکر ہے وَأَشَدُّهُمْ فِي أَمْرِ اللَّهِ عمر تے سب تو زیادہ سخت جیڑا ہے وہ میرا عمر ہے سب تو زیادہ نرم میرا صدیق ہے میرا صدیق جمالی ہے عمر جلالی ہے صدیق بولو جمالی ہے تے عمر جلالی ہے وَأَصْدَقُهُمْ حَيَاءً عثمان بن عفان تے سب تو سچا تے حیا دا پیکر میرا عثمان ہے کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ فرمایا وَعَالَمُهُمْ بِحَلَالٍ وَحَرَامٍ حلال تے حرام نو پہچانن والا میرا معاذ بن جبل ہے تے فرمایا فرض ادا کرن والا زید بن ثابت ہے اللہ اکبر
اکبر کبیرہ واکرہہم ابی ابن کعب تے سب تو زیادہ تے اچھا تے سونی آواز چ قرآن پڑھن والا میرا قاری ابی ابن کعب ہے کہہ دو رضی اللہ تے میری امت دا امین عبیدہ ابن جراح ہے نبی دی زبان امت زبان نبوت چو نکلے ہے کہ سب تو سچا تے حیا دا پیکر کون ہے بولو بولو حیا ان حضرت عثمان دی بیوی میری اما محترمہ حضرت نائلہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ اللہ نائلہ میں تیری عظمت تو قربان جاواں آندیاں نے پوری زندگی غسل خانے چ بھی عثمان نے غسل کیتا ہے تے کپڑا بن کے کیتا ہے حدیبیہ دا مقام ہے 1400 صحابہ دا لشکر ہے مکے والے نے کیا ہے اسی تھانوں عمرہ نہیں کرن دینا بیت اللہ دا طواف نہیں کرن دینا آقا علیہ السلام فرماتے نے عمر جا جا کے انہاں چلیاں نو سمجھا کہ اسی لڑن واسطے نہیں آئے نہ ساڈے کو سمانے حرب و ضرب ہے تے انہاں نو جا کے سمجھا حضرت عثمان حضرت عمر آندے نے رضی اللہ تعالی سونیا میں سخت طبیعت دا مالک ہاں تے انہاں نے میرا اٹھ کھڑکا چلدا ہے کسے بندے نے اونچی گل کیتی تے میں او دا سر قلم کر دینا پچھلی نالوں اگلی بات جانی ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ تسی حضرت عثمان نو بھیجو حضرت عثمان نو بھیجیا جاندا ہے اللہ اکبر کبیرہ تے مکے والے آندے نے عثمان جب جب بیت اللہ دا طواف کر صفا مروہ دی سائی کر زمزم پی تینوں کون روک دے تے عثمان کی آندے نے سرکار جے نہ ہوون میں نہ طواف کرسا محبوب نال جیسا محبوب نال مرسا کتنا قدر ہے عثمان دے دل اندر سوہنے مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان با حیا دا اللہ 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 مکے والے کی آندے نے ذرا غور کیجئے ادھر افواہاں پھیل جاندیاں نے عثمان نو مکے شہید کر دیتا گیا ہے وہ حدیبیہ تو 40 کلومیٹر مکہ ہے تے میرے پیغمبر نو اطلاع پہنچتی ہے تے آقا فرماندے نے حدیبیہ دے مقام تے ایک بیبول دا درخت ہے وہ درخت دے تھلے آقا بہ جاندے نے فرماندے نے آؤ میرے ہاتھ تے بیعت کرو کہ عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا میرے والے ویکھو تھلے ہاتھ نبی دا اتے ہاتھ صدیق دا اتے عمر دا اتے علی دا طلحہ زبیر شاہ سعید دا تے عرشاں تو آواز ہوندی ہے میرے محبوب جی انہاں بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی انہاں بیعت میرے ہاتھ تے کیتی ہے ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم فمن نکث فانما ینکث علی نفسہ ومن اوفی بما عاہد اللہ عاہد علیہ اللہ فسیؤتیہ اجرا عظیما اللہ دے نے سونے نہ بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے کیتی ہے تے ید اللہ فوق ایدیہم تھلے مصطفیٰ دا ہاتھ ہے اتے 1400 صحابہ دا ہاتھ ہے تے 1400 صحابہ دے ہتھاں دے اتے عرش والے خدا دا ہاتھ ہے ہن جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان وہ جہنم دے جا سکدے بولو اچھی نہیں بول دے تو ہی اوہ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سوارے اوپر اونا دے ہاتھ ہے ساڈا تے او سانو بڑے پیارے روضہ پاک نبی دے اندر
ملے مقام جنانو آندا جڑے نوح دی کشتی بہ گئے اور جنتی نے قرآن کہندا تے جڑے نبی دے روزے سو گئے بولو اچھی نہیں بولتے ڈرتے ہو تھی پیچھے وہ بھی جنتی نے روزہ پاک نبی دے اندر ملے مقام جنانو کفروں رہن اونا دے دشمن تے قہر نصیب اونانو نالی قرآن آ جاندہ ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اور 1400 صحابہ دی رضا دا سبب میرا عثمان بنے ہیں عربی گرامر دی رونا لام تقید دا قد تحقیق دا اے آندہ ہی ہوتے ہوئے جتھے گل بڑی اہم ہوئے کتے کہ لقد جاءکم رسول من انفسکم کتے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق کتے کہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ کتے کہ لقد من اللہ علی المؤمنین لام تے قد تحقیق دا لام تقید دا اتھے لقد رضی اللہ عن المؤمنین اور دنیا والے البتہ تحقیق میں رب راضی ہو گیا انہا 1400 حدیبیہ والے آتے ہیں جنہ درخت دے تھلے بے کے مرن تے میرے نبی دے ہاتھ تے بیعت کی تھی میرے بھائی یہ عثمان کیا جو رضی اللہ تعالیٰ عنہ میں کیوں نہ کہاں حضرت اماں جی عائشہ صدیقہ کیا جو رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جگاں دے پیر میرے کر لیٹے نے نبی علیہ السلام دی پنڈلی ننگی ہے ابو بکر ہوندے نے دروازہ کر کے کون ابو بکر آقا لیٹے رہے پھر دروازہ کر کے کون عمر فرمایا آن دے آقا لیٹے رہے پنڈلی بھی ننگی رہی ہے تے تیسری دفعہ دروازہ کھڑکدا ہے تے میرے آقا علیہ السلام نے پوچھیا کون ہے عثمان ہے تے میرے نبی علیہ السلام اٹھ کے بہ جاندے نے تے پنڈلی نو کج لیندے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی پیاری بیوی جدو سارے چلے گئے تے اماں جی فرماندیاں نے سونیا جدو میرے ابو بکر آئے تسی او میں ہی لیٹے رہے عمر آئے او میں ہی لیٹے رہے تے عثمان آئے نے تے تسی اٹھ کے بہ گئے ہو پنڈلی نو تسا چھپا لیا تے آقا فرماندے نے عائشہ الا استحیی من رجل تستحیی منہ الملائکہ میری عائشہ میں او دے کو حیا کیوں نہ کراں جدے کو عرشاں دے نوری بھی حیا کر دینے جس تو حیا کریں دے فلکاں دے نوری سارے جس تو حیا کریں دے فلکاں دے نوری سارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے اس تو کیوں نہ حیا کرے پھر سرتاج انبیاء دا عرش بری تے چرچا عثمان با حیا دا رب شاہ رتبہ ہے ودایا سخیاں دے بادشاہ دا اللہ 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 آئیے میں اگے چلا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت بھی ہے کہ حدیبیہ دے مقام تے آقا فرماندے نے اگر مکے چ عثمان زندہ اے ہاتھ عثمان دا ہاتھ ہے آپ نے سجے ہاتھ نو کی کیا یہ دا مطلب ہے نبی نو علم غیب نہیں سی حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے فرمایا اگر عثمان اگر زندہ پتا سی زندہ اگر بیعت کیوں نہیں بولی
عثمان زندہ ہے تے اے ہاتھ عثمان دا ہاتھ ہے. تے حضرت عثمان آندے نے جدوں دا نبی نے اپنے سجے ہاتھ نو میرا ہاتھ آکھیا ہے اس تو بعد سجے ہاتھ نہ عثمان نے شرمگاہ نو چھوئے ہی نہیں. میں دسنا چاہنا کہ میرا عثمان تے علی دا آپس کوئی اختلاف اوچی بولو 12 سال میرے علی نے حسن حسین نے چاچے عباس نے نمازہ میرے عثمان تے پیچھے پڑھیا نے. اگر اختلاف سی تے 12 سال نمازہ کیوں پڑھی؟ اگے آئیے خاندان ہاشم نا میرے عثمان دیاں 7 رشتہ داریاں تے جنہ نہ دشمنی ہوئے انہاں کو رشتے لئی دے. اجے نہیں بول دے رشتے لئی دے. پہلا رشتہ جیڑا ہے خاندان بنو ہاشم دا خاندان حضرت عثمان نے عروہ بنت قریظ بنت ام حکیم البیضہ بنت عبد المطلب بن ہاشم اے حضرت علی دی پھپھی زاد بہن عثمان دی ماں ہے. عروہ جیڑی ہے حضرت علی دی پھپھی زاد اونچی بولو پھر بولو اجے نہیں آواز نہیں آئی پچھلے نہیں بول دے. حضرت علی دی پھپھی زاد بہن تے عثمان دی دوجا رشتہ میرے نبی نے اپنی بیٹی رقیہ دا نکاح عثمان نہ کیتا ہے. تیجا رشتہ ہے کہ ام کلثوم دا رشتہ بھی حضرت عثمان نو دیتا ہے. اگے آنا تیسرا رشتہ کی ہے ام کلثوم نبی دی بیٹی ہے عثمان دی بیوی ہے. اگے چوتھا رشتہ ام کلثوم بنت عبداللہ بن جعفر طیار حضرت جعفر طیار علی دے بھائی نے جڑے جنگ موتا چ شہید ہوئے نے انہاں دے بیٹے عبداللہ دی بیوی ام کلثوم ہے تے عثمان دے صاحبزادے عبان دی بیوی ہے. میرے علی دی پوتی لگ دی ہے. کی لگ دی ہے بولو؟ علی دی پوتی حضرت عثمان دے بیٹے عبان دی بیوی عثمان دی بہو. اے چوتھا رشتہ ہے تے پنجواں رشتہ ہے سکینہ بنت حسین علی دے پوتے علی دی پوتی ہے حضرت حسین دی بیٹی ہے. سکینہ بنت حسین علی دی پوتی ہے تے حضرت عثمان دے پوتے زید بن عمر دی بیوی ہے. اگے آنا 6واں رشتہ فاطمہ بنت سیدنا حضرت حسین حضرت علی دی پوتی ہے اے بھی حسین دی بیٹی فاطمہ ہے تے حضرت عثمان دے پوتے عبداللہ بن عمر دی بیوی ہے. اللہ اللہ 7واں رشتہ ام القاسم بنت حسن مسنہ حضرت سیدنا حسن بن علی دی پوتی ہے. وہ کتھوں تک رشتے جا رہی ہیں؟ حضرت حسن دی پوتی ام القاسم بنت حسن مسنہ یہ دوسرے حسن نے حضرت حسن دے بیٹے نے اے حضرت حسن دی پوتی علی دی پڑ پوتی حضرت عثمان دے پڑ پوتے ہیں مروان بن عبان دی بیوی ہے. ایک جھگڑے تے تو پائے نے او ناچ کوئی جھگڑا نہیں سی. اونچی بولو ناچ کوئی ایک جھگڑے تیرے نے میرے نہیں. میں تے عثمان ابو بکر نو سجی اکھ مننا تے علی نو کھبی مننا. میں تے عمر نو سجی اکھ مننا حسن نو کھبی مننا. میں تے عثمان نو سجی اکھ مننا تے حسین نو کھبی اکھ مننا. عائشہ نو سجی اکھ مننا تے فاطمہ نو کھبی مننا. میں کہنا ابو بکر عمر عثمان ایسا جنتی ہے تو بھی اپنی زبان جو کہنا. میں کہنا علی جنتی ہے حسن جنتی ہے حسین جنتی ہے فاطمہ جنتی ہے تو بھی کہہ ابو بکر جنتی ہے. میرے عثمان رضی اللہ تعالیٰ کو بلوائی آگے نے مصر دے اندر مصر تو بلوائی آئے نے آگے نے مدینے دی چھوڑی پا لئی ہے. اختلافات جنم لیندے نے تے ادھروں میرے آقا نے فرمایا سی حضرت اماں جی عائشہ فرما دیا نے جگاں دے پیر ایک دن کار ہوندے نے
میرے عثمان نو کندیاں دے درمیان تھپکی دیندے نے آندے نے عثمان اللہ تینوں ایک قمیض پہنائے گا خلافت دی منافقین لانا چاہندے پر تو لانی نہیں تو منو ملنا گوارا کر لینا ہے پر خلافت دی قمیض نہیں لانی میرے نبی نے اپنی زندگی دے اندر ہی ساریاں گلاں میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہہ دتیاں نے اللہ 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 آئیے میں آگے چلا اللہ اللہ میرے عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ حضرت کعب بن عجران دے نے جگان دے پیر فتنیاں دا ذکر پہ کر دے نے تے آن دے نے جدو فتنے عام ہو جان گے او دو تساں ساتھ دینا ہے صحابہ نے اللہ دے رسول کی دا تے حضرت عثمان جا رہے نے منہ چھپایا تے آندے نے جدو فتنیاں دا دور شروع ہو جائے میرے صحابیوں تساں ساتھ دینا اس بندے دا دینا کہا باندے نے میں اڑ کے جانا جا کے دا پردہ منہ تو ہٹانا تے ویکھیا میرا عثمان ہے رضی اللہ تعالی ایسا چہرہ پھیریا نبی علیہ السلام نے فرمایا اللہ رسول اللہ صاحب فرمایا عثمان رضی اللہ اس فتنے دے دور چ جیڑا جنتی ہوئے گا وہ اے شخص ہوئے گا دوسرے سے ابھی آندے نے میں جا کے پردہ ہٹایا تے عثمان نے جنہوں نبی نے جنت دی بشارت دی تھی بلوائیاں نے ڈیرا لا لیا ممبر مسجد نبی دا جمعہ ہوندا کچھ بلوائی اوتھے بہ گئے نے کوئی ادھر بہ گئے نے میرے عثمان ممبر تے کھڑے ہوندے نے تے ایک بلوائی اٹھ دا تے میرے عثمان دے ہاتھ دے وچوں آسا کھوندا اے آسا کیڑا جنوں آمینہ دے لال پکڑ کے جمعہ پڑھاندے رہے نے جنوں ابو بکر حضرت عمر پکڑ کے جمعہ پڑھاندے رہے نے انہیں ظالم نے آسا کھو کے دیوار نہ ماریا ہے آسا توڑ دیندہ ہے تے میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو مارنا شروع کر دیندے نے عثمان بے ہوش ہو جاندے نے بے ہوش ہو کے ممبر تو ڈگ پیندے نے میرے عثمان نو چک کے خلافت دے محل دے اندر پہنچایا جاندا ہے تے میرے عثمان نو ہوش ہوندا ہے تے ہوش آیا لاہوریو کی آندے نے او مینوں ایک گل تے دسو میرے نبی دے شہر چ امن وی قائم ہے کہ نہیں آواز آتی ہے عثمان تیرا جمعہ پڑھانا بند تیری نماز بھی مسجد نبوی چو بند پھر 2 دن گزرے تیرا پانی بند تیری روٹی بھی بولو اینا صفا خانہ طریقے نہ شہید کیتا گیا ظالمانہ طریقے نہ پانی بند روٹی بند مسجد چ جانا بند بازارہ چ نکلنا بھی بند اور جدا کربلا چ 3 دن پانی بند رہا ہے او دے نالیاں سبیلاں لانا او دے نام دے چرچے ٹی وی تے ریڈیو تے ہو رہے نے فیس بک تے چل رہے نے تے جدا 40 دن بند رہا ہے او دے خلاف بکواس کرنا میں کہنا جدا کربلا جو پانی بند رہا ہے 3 دن وہ بھی مظلوم ہے تے جدا 40 دن مدینے جو بند رہا ہے میرے علی مشک پر کے لے کے آندے نے پانی دی اینا سبائیاں نے بلوائیاں نے کھو کے میرے علی دے کولو مشک جیڑی ہے وہ دا پانی ڈول دیتا ہے کہ میرے علی اگے ہو کے اپنی پگ اتوں دی اندر سٹ دینے آندے نے عثمان میں پانی لے کے آیا سا اینا ظالمان نے مشک کھو کے تے پانی ڈول دیتا ہے اللہ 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 حضرت ام حبیبہ روٹی لے کے آؤندیاں نے میرے نبی دی ماں میرے نبی دی بیوی میری ماں روٹی لے کے آؤندیاں نے امہات المومنین تے اینا ظالمان نے روٹی بھی کھو لئی ہے حضرت حسن تے حسین دی ڈیوٹی لگ جاندی ہے اپنے کھالو تے دروازے تے پیرا دیو تے نالے حسین سکھ
کہ نماز عشق ادا ہوتی تھی تلواروں کے سائے میں. شہادت ادب سیکھ لو. حسن تے حسین کھڑے میں ان ظالماں نے تیر مار مار کے میرے نبی دے دو نواسیاں نو شہید کر دیتا ہے. علی دا پانی لے آنا، حسن حسین دا حضرت عثمان دے محل دے دروازے تے پیرا دینا، ایک گل ثابت کر دیئے میرے علی دا عثمان نہ کوئی اختلاف نہیں. میرے عثمان رضی اللہ تعالیٰ کو ایک دن گزرے، 2 دن گزرے نے، 10 دن گزرے نے، آج 40 دن گزر گئے نے. پوچھن والا پوچھدا ہے عثمان جدو تے لگ دیئے کی کرنا ہے، جدو بھوک لگ دیئے کی کرنا ہے؟ فرمایا جدو تے لگ دیئے قرآن پڑھنا وا، جدو بھوک لگ دیئے روزہ رکھ لینا وا، ادو نماز پڑھ لگ پینا وا. تے جمعرات دی رات حضرت نائلہ کہندیاں نے حضرت عثمان ستے نے تے خواب دے اندر آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خواب جا جاندے نے. اس تو پہلے میرے عثمان ایک در محل دی چھت تے چڑھ دے نے تے آندے نے او بلوائیو جنہاں نے محل دا گھیرا پایا، او بلوائیو مینوں ایک گل تے دسو، مدینے چ جدوں کوڑا پانی سی تے اس کنویں نو خریدن واسطے آمینہ دے لال نے کیا سی تے او کنواں کنے خریدیا سی؟ فرمایا عثمان تو. فرمایا میں 35,000 درہم اپنی جیب چوں دتا ہے، جیڑا کنواں میں خریدیا جودا پانی بھی نہیں پین دیندے. جیڑی مسجد 25,000 درہم دا مکان خرید کے میں جگہ مسجد شامل کی تھی، آج اس جگہ تے مینوں نماز بھی نہیں پڑھن دے. آقا فرماندے نے حدیبیہ دے مقام تے عثمان آندے نے اپنے سجے ہاتھ نو نبی نے میرا ہاتھ آکھیا سی کیا سی تے پتا جے نبی دیاں 2 بیٹیاں میرے گھر میں ہے نے. حضرت عثمان آندے نے مینوں قتل کیوں کر دے ہو؟ قتل تے تا ہوندا ہے کسے بدکاری کیتی ہوئے انہوں پتھر مار کے رجم کیتا جاندا ہے، یا قتل کیتا تے قتل دے وچ قتل کیتا جاندا ہے. میں تے اج زندگی دے اندر کدی جدو کلمہ نہیں سی پڑھیا ادوں بھی بدکاری کیتی، میں کدی زندگی چ گانا گایا، بولو میں تے کدی کفر دی آلچ دیئے گناہ نہیں سن کیتے، قتل کرنا تے دور دی گل. 5,000 غلام ہے میرے عثمان دا، ہر جمعے میرا عثمان ایک غلام آزاد کر دے. تے رات نو خواب ہوندا ابو بکر و عمر نال نے تے آقا فرماندے نے عثمان تینوں اج 40 دن ہو گئے نے تو روزہ رکھے ہے تے آج جان کے روزہ میرے کو افطار کر لے. صبح دا ٹائم ہے میرے عثمان اٹھ دے میں غسل کر دے میں پجامہ زیب تن کر دے میں نہ اعلان دیا نے عثمان تسی آج پجامہ کیوں پایا ہے؟ فرمایا میں تہمت نہیں بننا، ہو سکتا ہے اج مینوں شہید کر دیتا جائے تے کتے عثمان دا ستر ننگا نہ ہو جائے. میرے عثمان نے غسل کیتا ہے، ظالم مسجد جان نہیں دیندے، پہلا پارا شروع کر دینے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. پہلے پارے تو پہنچ دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اس حد تے پہنچ دینے تے پچھوں ایک بلوائی آندا ہے تے آن کے میرے عثمان دی داڑھی پھڑ لیندا ہے.
اے ابو بکر دا بیٹا محمد بن ابو بکر ہے تے عثمان آندے نے اوے بھتیجیا اج تیرا باپ زندہ ہوندا میں ویندا تو میرے ول کیویں ودنا ہے. محمد بن ابو بکر چھڈ کے پیچھے ہو جاندا ہے. کنانا بن بشیر آوندا ہے, اے تلوار ماردا ہے, سر چ زخم آوندا ہے, خون دے فوارے نکلدے نے. دوجا ایک ظالم ہمراہ نے اینے آن کے تلوار ماری ہے میرے عثمان دے منہ تے, میرے عثمان دے دند ٹوٹ جاندے نے تے فوارا نکل کے ڈگدا. قرآن دے انہاں لفظاں دے اوتے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. او قرآن دا پہلا قطرہ میرے عثمان دے خون دا ڈگدا ہے تے قرآن تے ڈگدا ہے. قیامت دا دن ہوئے گا, کسے دی گواہی مکے دیاں گلیاں دین گیاں, کسے دی گواہی مدینے دے بازار دین گے, کسے دی گواہی بدر دا میدان دے گا, کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا, حنین دے گا, کربلا دی تپتی ریت دے گی, کسے دی شہادت دی گواہی تبوک دا میدان دے گا. او عثمان کسے دی شہادت دی گواہی مسلح رسول دے گا, تیری شہادت دی گواہی رب دا قرآن دے گا. پانی نہ دے کوئی پیرے لگائے گئے سن, عثمان تیرے وانگوں مخدوم ہور کوئی نہیں. 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں. ملیا نہ کردا پانی ہے ظلم انتہا دا, عرش بری تے چرچا عثمان باحیا دا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی میت پئی ہے, ایک ظالم چھاتی سینے تے چڑھ دے تے میرے عثمان دی لاش تے ٹپ دے. 3 دن میرے عثمان دی بے غور و کفن لاش پئی رہی ہے, کوئی بلوائی غسل نہیں دین دیندا, کوئی بلوائی کفن نہیں دین دیندا. پیرے لگے نے تے اعلان ہو جاندہ ہے یہ دی لاش جڑا اٹھائے گا وہ اپنا ذمہ دار خود ہوئے گا. تے 3 دن ہو گئے نے, تیسرا دن ہے. حضرت نائلہ فرماندیاں نے جدن پہلے دن تلوار دا وار کیتا ہے 4 انگلیاں حضرت نائلہ دیاں کٹیاں گئیاں تے نائلہ کہندیاں نے کنانا نو اللہ تینو اندھا کرے, اللہ تیرا ہاتھ ہے بالکل بازو جڑا اینو فالج ہو جائے, اللہ اللہ تو ذلیل ہوندا مرے تے تیسری بد دعا ہے رب تینو معاف نہ کرے. حضرت امام مالک رضی اللہ تعالی عنہ بیت اللہ دا طواف کر رہے ہیں تے بیت اللہ دے نال کھڑے پچھو ایک بندہ کہہ رہا ہے اللہ مینوں معاف کر دے, مینوں پتہ ہے تو معاف نہیں کرنی, اللہ مینوں معاف کر دے, مینوں پتہ ہے تو معاف نہیں کرنی. امام مالک نے پیچھے دیکھا, فرمایا کون ہے تو؟ آندا جی میں وہی ہوں جنہیں حضرت عثمان کو تلوار ماری سی. یہ فالج ہویا ہے, ایک ہاتھ بھی شل تے اکھاں تو بھی انا ہے. فرمایا اکھاں تو انا کیویں ہویا ہے؟ اے عثمان دی بیوی نائلہ نے بد دعا دیتی سی اللہ تیرا ہاتھ شل کر دے اور تینو اکھاں تو اللہ نبی نہ کر دے تے تینو رب معاف نہ کرے. 2 پوریاں ہو گئی نے تے تیجی بھی پوری ہے, رب نے معاف نہیں کرنا. میں اج پڑھ رہا سا کہ حضرت عثمان رضی اللہ تعالی سکا تابی نے ابو نضرہ منذر بن مالک بیان کر دے میں کننا بالمدینہ فسب رجل عثمان فنہینا فلم ینتہے فارعدت ثم جاءت صائقۃ فاحرقته. مدینے دے اندر ایک بندہ ہے میرے عثمان نو گالیاں کردا ہے. حضرت ابو نضرہ کہندے نے اسی انہوں کہا گال نہ کڈ. حضرت عثمان نو مڑیا نہیں, آسمان تے بدلی چمکی, بدلی دے اوتے ڈگی انہوں سان کے راکھ کر دے. سورۃ ترمذی کی روایت ہے نبی علیہ السلام کو ایک جنازہ لے آندا جاندا ہے. آپ نے فرمایا اگے کھڑے ہو گئے, صحابہ کھڑے ہو گئے, آپ نے فرمایا دا کفن پیچھے ہٹاؤ. ویکھیا نبی علیہ السلام فرمان لگے دا جنازہ تسی پڑھو میں نہیں پڑھانا, یہ دے دل چ میرے عثمان دا بغض سی.
میرے بھائی اے مدینے دے بلوائی عثمان نو غسل نہیں دین دے، اس تو بڑا مظلوم کیڑا ہے؟ اس تو بڑا مظلوم مدینہ کون ہے؟ جدے دند توڑ دیتے گئے، جدے جسم نو چھلنی کر دیتا گیا، تے حضرت اماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا میرے نبی دی بیوی ہے، تے اسرا کر کے اپنے گھر چوں باہر نکل دیاں نے، تے آن کے آندیاں نے مدینے دے بلوائیو میں ام حبیبہ نبی دی بیویاں، اگر تسی عثمان دی میت نو اٹھان نہ دیتا تے میں اپنے سر تو چادر لا دیاں گی تے تواڈے خلاف میں اعلان جہاد کران گی، تے جے میں چادر اتار دیتی تے آسمان پھٹ جائے گا۔ اینا بلوانیاں نے کیا چند بندے چکن، حضرت عثمان دی میت نو اٹھان والا میرا حسن حسین تے حضرت علی نے، اگر اطلاع تے لڑائی سی اینا عثمان دی میت نو کیوں اٹھایا؟ 17 بندے ٹوٹل نے، رات دا ٹائم ہے، رات دے 12-1 دا ٹائم نے، عثمان نو اٹھایا جاندہ ہے، آندے نے نو بقیج بھی دفن نہیں کرن دینا، ہشے کوکب ایک جگہ بقی دے نال ہن بقیج شامل ہو گئی ہے، تے جا رہے نے اللہ اللہ ایسا روزہ رسول دے کولوں دی نگ دے نے، تے بی بی نیلا نے اپنیاں کٹیاں انگلاں جیڑیاں نے اپنے ہاتھ دے اندر پھڑیاں نے تے نال دیا تے روزے دے کولوں دی نگ دیاں نے، آندیاں نے سونیا تھوڑا دورہ دماد عثمان جا رہے ہیں، سونیا تیرے مدینے شہر دا سخی عثمان جا رہے ہیں، سونیا کامل الحیاء والایمان عثمان جا رہا ہے، سونیا قرآن نو جمع کرن والا عثمان جا رہا ہے، سونیا تیری رقیہ تے ام کلثوم دا خامد عثمان جا رہا ہے۔ اور میرے بھائی لاہوری عثمان دا جنازہ اٹھے ہے، آج جنازیاں تے پھول نشاور ہوندے نے، جنازیاں دے اتے پھول پائے جاندے نے، عطر لائے جاندے نے، او میرے بھائی میرے عثمان دا جنازہ اٹھ دا تے بلوائی مکان دیاں چھتاں تو میرے عثمان دے جنازے تے سنگ باری کر دے، پانی نہ دے وے کوئی پیرے لگائے گئے سن، اٹھیا جدوں جنازہ تے پتھر وسائے گئے سن، کیتا شہید جس نے ہے ٹولا ابن سوادہ، اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے، فَسَيَكْفِيكَهُمْ دے بستر تے جا کے لیٹے، کرداریا تلاوت ہر قطرہ با وفادہ، عرش بری تے چرچا عثمان با حیادہ، جنت البقیع دے اندر انہاں نے اعلان کیتا دفن نہیں کرن دینا، 17 بندے نے، حضرت زبیر بن مطعم نے نماز جنازہ پڑھائی ہے، رات دا ٹائم ہے، اوویں ہی عثمان نو خون دے اندر لت پت ہشے کوکا کے جگہ اوتھے دفن کر دیتا جاندا ہے، ہن او وی جگہ بقیع قبرستان دے اندر شامل ہو گئی ہے، آنا جتھوں عثمان اٹھے گا اوتھوں میرا علامہ احسان بھی اٹھے گا، عثمان دے قدمہ دے اندر امام مالک دے نال اگر قبر ہے تو میرے علامہ احسان دی 35 ہجری چ میرے عثمان دفن ہوئے نے، تے جتھے حضرت علامہ احسان رحمہ اللہ نے دعا کی تھی اللہ ایتھے جگہ دے چھڑے تے تیرے خزانے اج کی کمی، تے اسے جگہ دی قبر میں، اور مزے دی قبر ہے جدو قبر کٹی ہے تھلے قبر بھی کوئی نہیں نکلی، 10,000 صحابہ جنت البقیع دے قبرستان وچ دفن رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر کبیرہ، میرا عثمان اوے، مستدرک حاکم دی حدیث ہے، جگاں دے پیر فرماندے نے قیامت نو 70,000 بندہ ہوئے گا جنہ دے جہنم واجب ہوئے گی، قد استوجب النار، انہاں دی سفارش میرا عثمان کرے گا، حضرت عثمان دی شفاعت دی وجہ تو اللہ انہاں نو بغیر حساب تو جنت چ داخل کر دے گا۔